وسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الانسان بوالديه حسنا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلات قرآن مجید فرقان حمید برہان رشید دی سورۃ العنکبوت اس دی ایک آیہ مبارکہ دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے. اللہ کریم نے ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا. سبحان اللہ. رب فرماندا ہے اساں انسان نو تاکیدی حکم دیتا کہ اپنے ماں باپ دے نال بلائی والا سلوک کر. سبحان اللہ. انہاں کلمات مبارکہ دی روشنی وچ چند احادیث طیبات تواڈے سامنے ذکر کرنیاں نے. سب نالوں پہلے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت امام حاکم نے اس نو روایت کیتا وے اپنی مستدرک دے اندر کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا عفو عن نساء الناس تعف نساؤکم وبروا آباءکم تبرکم ابناؤکم ومن اتاه اخوه متنصلا فليقل ذلك محقا او مبطلا فإن لم يفعل لم يرد علی الحوض او كما قال علیہ الصلاۃ والسلام. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے لوگو اج تسی لوکاں دیاں عورتاں نو پاک دامن رہن دیو. عفو عن نساء الناس کی پھر ہوئے گا بدلے دے اندر تعف نساءکم تواڈیاں عورتاں بھی کل نو پاک دامن رہن دیاں. اج کسے دی ماں بہن نو اچھی نظر نال ویکھ لو کل نو تواڈی ماں بہن نو کوئی اچھی نظر نال ویکھے گا. اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا وبروا آباءکم تبرکم ابناؤکم. اپنے ماں پیو نال اج تسی چنگا سلوک کر لو کل نو تواڈیاں اولاداں تواڈے نال چنگا سلوک کرن دیاں. انہاں کلمات دی روشنی دیکھیا جائے تو یہ ترجمہ بنتا ہے عدلے کا بدلہ. جیسا کرو گے ویسا بھرو گے. ومن اتاہ اخوہ متنصلا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا مسلمان پرا تیرے کولے معذرت کرن آوے او کوئی غلطی کر بیٹھا سی لیکن وہ تیرے کولے معذرت کرن آ گیا وے فَلْيَقْبَلْ ذَلِكَ مُحِقًّا أَوْ مُبْطِلًا. تینوں چاہیے کہ اس دی معذرت نو قبول کر چاہے حق تے تو سی یا حق تے او سی. معاملہ جو بھی ہے کہ تو اس دی معذرت نو قبول کر. حضور علیہ الصلاۃ والسلام نے فرمایا فَإِن لَّمْ يَفْعَلْ لَمْ يَرِدْ عَلَيَّ الْحَوْض. اگر تو اے کم نہ کیتا تے پھر میرے کولے حوض کوثر تے نہ حاضر ہومی. سخت وعیداں. لیکن کل بھی میں ذکر کیتا سی شام دے درس دے اندر کہ اللہ تبارک و تعالی نے انعامات عطا کرنے نے لیکن انہیں اسباب اور ذرائع پہلے عطا فرما دیتے نے. نبی کریم علیہ الصلاۃ والسلام نے پہلے اسباب اور ذرائع بیان فرما سڑے نے امت نو کہ میرا رب تواڈے کولو اے محنت اے چیز منگدا ہے. رب پھر خوش ہو کے تواڈے تے راضی ہو کے تانوں اے انعام عطا کرے گا لیکن پہلے حرکت کرنی پئے گی. بالکل جامد چیز نال کچھ بھی نہیں سلا ملدا. کدی پتھراں نوں بھی کسے انعام دتے نے
دیندے بندے انہاں نوں نے جڑے حرکت وچ آ کے کوئی محنت کر کے وکھان تے پھر اس سیلے دے اندر انعام لیندے نے۔ تے نبی کریم علیہ السلام نے فرمایا اگر روزے کوثر تے آمنا ہے تے اے کام تینوں کرنے پینے نے، اگر تو نہ کیتے تے پھر روزے کوثر تے میرے کول حاضر نہ ہوویں۔ نبی کریم علیہ السلام نے دوسری حدیث پاک ارشاد فرمائی اج ہر بندہ کہندا جی کہ ساڈے معاملات معاشی درست نہیں ہیں، ساڈا اے معاملہ نہیں درست۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دی پہلے نشاندہی فرما کے دس دیتا وے اگر تو چاہنا ہے کہ تیرے رزق دے معاملات درست ہون، تینوں کیڑے کام کرنے چاہیے نے، تیری زندگی پرسکون گزرے، تیرے معاملات زندگی دے اس طرح اطمینان نال گزرن کہ تو سمجھے کہ واقعی میں بڑی سکون دی زندگی گزاری ہے، تو پہلے اے کام کر۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، اس نو امام احمد بن حنبل نے اپنی مسند دے اندر روایت کیتا وے، من سرہ ان یمد لہ فی عمرہ ویزداد فی رزقہ فلیبر والدیہ ولیصل رحمہ او کما قال علیہ السلام۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ اس چیز نو پسند کردا ہے کہ او دی زندگی دے اندر برکت رکھی جائے، او دے رزق دے اندر اضافہ کیتا جائے، انہوں دو کام کرنے پینے نے۔ فَلْيَبَرَّ وَالِدَيْهِ، سب نال پہلے اپنے ماں پیو دے نال چنگا سلوک کرے، وَلْيَصِلْ رَحِمَهُ، اور اس کے بعد اپنے رحمی رشتہ داراں دے نال حسن سلوک کرے، صلہ رحمی دا سلوک کرے، قطع تعلقی نہ کرے۔ اگلی حدیث پاک حضرت سیدنا معاذ بن انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، اس نو امام ابو یعلا موصلی نے اپنی مسند ابو یعلا دے اندر روایت کیتا ہے، اور اسی طرح امام طبرانی نے روایت کیتا اپنی موجم دے اندر، امام حاکم نے مستدرک دے اندر، ان ترواں بزرگاں نے اس حدیث پاک نو روایت کیتا وے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، من بر والدیہ طوبى لہ وزاد اللہ فی عمرہ او کما قال علیہ السلام، کہ جڑا بندہ اپنے ماں پیو دے نال چنگا سلوک کرے او دے واسطے جنت ہے، اور اللہ تبارک و تعالیٰ او دی زندگی دے اندر سکون اور اطمینان رکھ دے گا۔ اسی طرح نبی کریم علیہ السلام آپ نے ایک صحابی نے آ کے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں کوئی ایسا معاملہ کر چکیا جس نو میں جرم سمجھنا۔ نبی کریم علیہ السلام نے اس صحابی نے عرض کی تھی، فہل لی من توبہ، کیا میرے واسطے توبہ ہے وے کہ میں توبہ کراں کہ اس جرم دی معافی ہو سکتی ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، جڑا معاملہ تو کر کے آیا میں، حل لک من امن، کیا تیری ماں زندہ ہے؟ انہوں نے عرض کی تھی لا، نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، حل لک من خالہ، کیا تیری خالہ موجود ہے، تیری ماں دی بہن موجود ہے؟ انہوں نے عرض کی تھی یا رسول اللہ نعم، ہاں موجود ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تو اپنی خالہ دے نال پھر حسن سلوک کر، رب تبارک و تعالیٰ تیری اس معاملے دی تلافی فرما دے گا، اس نو درگزر کر دے گا، تینوں معاملات وچ بالکل بری کر دے گا۔ اج دیکھو سگیاں ماواں تے سگیاں ماواں، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ خالہ نال بھی حسن سلوک دا حکم ہے۔ ایک آخری حدیث پاک اج دے درس دی کہ جڑے بندے اپنے ماں پیو دے نال چنگا سلوک کردے نے، انہاں دے رہندے یہ دنیا تے نے تے چرچے کتھوں تک ہو جاندے نے۔ حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کو حضرت ام المومنین سیداتنا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کیتی ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا، اے عائشہ دخلت الجنت، میں جنت وچ داخل ہویا، فسمعت قراءۃ، میں قرآن پڑھن دی آواز سنی کہ کوئی قرآن پڑھ رہا ہے، مینوں آواز آئی، فقلت، تو میں پوچھیا من ہاذا، کون بندہ ہے؟ حضرت جبرائیل امین علیہ السلام کو یا جس کو بھی نبی کریم علیہ السلام نے پوچھا، حدیث وچ ذکر نہیں ہے۔
نبی کریم علیہ السلام فرماندے نے کہ میں پوچھیا بندہ کون ہے؟ فقیلا تو مینوں خبر اے دیتی گئی حارثہ بن النعمان، حارثہ بن نعمان تواڈے صحابی نے۔ آواز کتھے سنیے؟ جنت دے اندر، کس چیز دی؟ قرآن پڑھن دی۔ لیکن حارثہ بن نعمان یہ زندہ سن، اس دنیا تے زمین تے موجود سن۔ نبی کریم علیہ السلام نو جس وقت خبر دیتی گئی حارثہ بن نعمان نے، نبی کریم علیہ السلام نے فرمایا کذالکم البر، رب اے انہاں نو انعام عطا کردا ہے جڑے اپنے ماں دے نال چنگا سلوک کرتے ہیں۔ اور محدثین نے وضاحت دے اندر لکھیا سی کہ آپ اپنی ماں دے نال اتنا چنگا سلوک کرتے سی، آپ دی ماں بڑھیا ہو چکی سن، انہاں دی خدمت کردے سن، انہاں دے کپڑے دھوندے سن، کھانا کھلاندے سن، سر وچ جواں پی جاندیاں سن او کڈدے سن، ہر قسم دی انہاں دی صفائی، جس تو انسان کسی دوسرے دی صفائی نو صاف کرن لگیا اس چیز نو ناپسندیدگی دا اظہار کردا ہے، یہ سارے معاملات کردے سن۔ اور نبی کریم علیہ السلام نے فرمایا جڑے اپنی ماں دے نال اتنا چنگا سلوک کردے نا، رب تبارک و تعالی انہاں نو پھر اے انعام عطا کردا ہے، او قرآن زمین تے پڑھدے ہوندے نے تے آواز انہاں دی جنت تک بھی جاندی ہے۔ اج اسی ماں پیو دے نال غفلت دا مظاہرہ کرنے ہاں۔ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ کو حدیث پاک روایت کے کہ نبی کریم علیہ السلام کو پوچھا گیا سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت دیاں نشانیاں دسو۔ نبی کریم علیہ السلام نے کافی ساریاں نشانیاں ذکر کیتیاں، انہاں وچ ایک نشانی نبی کریم علیہ السلام نے اے بھی ذکر کیتی سی ان تلد الامۃ ربتہا، لونڈی اپنے آقا نو جنم دے گی۔ محدثین نے اس عربی عبارت نو اشارے دے طور تے کہ نبی کریم علیہ السلام نے بس اشارہ دیتا، مطلب کی ہے کہ اولاداں اپنے ماں پیو دے نال او سلوک کرن دیاں جڑے آقا اپنے لونڈیاں دے نال کردے ہوندے سن۔ کہ زمانہ جس ویلے آ گیا تو سمجھو قیامت بالکل قریب ہے۔ اور اج تک کئی جگہ تے معاملات ہو چکے نے کہ اولاداں اپنے ماں پیو دے نال سلوک او کر رہی نے جڑے ان کہدا پہلے زمانے وچ آقا اپنی لونڈیاں اور غلاماں دے نال کردے سن۔ اللہ کریم سانو ماں باپ دے نال حسن سلوک کرنے دی توفیق عطا فرمائے، انہاں دا ادب و احترام کرنے دی توفیق عطا فرمائے، اور دین اسلام دے نال رغبت دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔